السلام علیکم مسیرو، کی حال چال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں میرے مسیر سارے ٹھیک ٹھاک ہون گے۔ میں تہاڈا بھرا قدرت اللہ بلوچ، تسی ویہندے پئے ہو پنجاب والے۔ ایہہ میاں کل دا چنگا وے، زبان تے اڑیا کسے بندے دی وجہ توں، مگر میاں نال نال تہانوں دسی رکھیے۔ اوہ آہندا میاں نال نام وی دسیا کر آپدا، میرا وی مسیر مسیر ٹھوک چھڈنا۔ میں میاں ٹھیک ہو گیا۔ ایہہ اپنا مسیر راؤ زین 25 ایس پی توں اسپیشل جناب آیا ہے۔ اج دا ولاگ بڑا خاص ہے بھائی۔ اج اپنے کتے دی ہے دوجی وار لڑائی تپنی کراونی ہے، جیہدی واسطے بھائی وی آیا بیٹھا ہے، مسیر کاشی وی آ رہیا ہے تے وڈا بھائی وی آ رہیا ہے، لاہوروں اسپیشل نکلیا ہویا ہے، پہنچن والا ہے ایتھے۔ اسی جناب اونی دیر نہا دھو لئیے، نہا کے تے مڑ جناب آپاں چلاں گے جتھے کتے دی تپنی ہونی، بلو ماہر دے ڈیرے تے۔ پہلے چلاں گے بھائی ارشد کول نال لے کے، فیر اگے اج دا شغل وکھانا ہے اپنے کتے دا، دوجی وار تپنی۔ اگے تساں ویکھیا آیا باہر، او اپنی لاری کھڑی ہے، وچ تھاں توں بنی پئی ہے۔ میں کہیا بھئی نہاون توں پہلے بنا بنو لواں، بھئی مڑ اڈ تے کپڑے گل ہو جاسن، تہانوں چیک کرائیے۔ ہاں، چیک کرو بابا جی، فوم شوم آپاں رکھ دتا ہے۔ تے کتا وی جیہڑا ہے نا، اوہ آہندا بھئی چھیتی کر چلیے، بہت تتا ہویا کھڑا ہے۔ اج مڑ شغلہ ویکھیں گا، ہیں؟ اج آئے اسپیشل شغلہ ویکھن واسطے۔ چلو، خان ہے مڑ اج مسیر نوں شغلہ، دعا کرے جے مسیرو سارے۔ اور امید ہے اللہ چنگیاں کرسی۔ مگروں جناب جانور دی تہانوں آواز آن پئی ہے، فل ریڈی ہویا کھڑا۔ اوہنے ویکھیا نا بھئی، اوہنے مسیر ویکھیا بھئی گڈی وی ڈگی چا کے تے گدا شدا میں پا رہیا، ویکھ رہیا ہے۔ اوہ اگلی واری وی لے گیا نا تے اوہ بڑے سیانے جانور ہو گئے۔ اوہنوں اج معلوم ہویا کھڑا کوئی رولا ہے، اوہ تپیا کھڑا والا، مینوں چھڈ لے چل، کتے چلیے آپاں۔ اور امید کرساں بھئی چنگا ہتھ مارسی اگلی واری طرح۔ تہانوں وکھانے، پہلے نہا نو لئیے، مسیر میرا اونی دیر بہندا ہے۔ رانا کاشی، او مسیر میرے کاشی وی بلوچ وی آندا پیا۔ اے او بس منہ چ نکل گیا تے اک رانا کاشی۔ نہا کے مڑ ٹکرنے، میں اک وار نہاتی اور مسیر بند ہے، مڑ چاہ شاہ پیواں گے۔ اونی دیر بھائی آ وڈا وی۔ ہاں جی مسیرو، بھئی گل ایہہ ہے بھئی بتی یار بچی مویاں دی گئی چلی گئی، ناشتہ نہیں گیا۔ اودوں ٹائم ہی ہویا کھڑا، بیلی وی فون کیتی جاندے نیں بھئی آ جاؤ۔ بھائیا وی اپڑ آیا ہے، لشاری وی اپڑ آیا ہے۔ اے ساڈی چاہ وی آئی پئی ہے، ایہہ پی کے تے مڑ مسیرو انشاءاللہ آپاں چلنے آں۔ اللہ دی خیر نال۔ ہن بس مڑ ایہہ سوچیا بھئی ایویں ہی جاندے رہنے آں تے مڑ اتھوں واپسی آ کے نال ایسا ٹھیک ہو گیا۔ چلو چاہ شاہ پی لئیے، مڑ دھاڑ تے آپاں تیاری بٹنے، مڑ جانور نوں وی وچ بانے۔ چلنے آں مڑ اللہ دی خیر نال، اللہ خیر کرے انشاءاللہ۔ ٹھیک ہے مسیرو، ملنے آں فیر۔ چاہ آ جاؤ جے کسے پینی تاں۔ ہاں جی مسیرو، تیاری ہو گئی ہے۔ اینوں ہن بانے آں وچ۔ آہ ڈوری پا لئیے، سنگل ایتھے ایہو رہ وچ۔ تھوڑا جیہا ماڑی جی بوجھ لینا۔ کوئی کپڑا یا کوئی بیڈ یا بالی نا۔ آیا گڈی سیٹ دے تھلے تے۔ آہ تھوڑا جیہا انجا وکھیاں کول ویں کڈھ مار۔ سارا چس کرا دے۔ کپڑا نا، او گیٹ کھول دے، تھلے سیٹ دے تے۔ کیہڑا وی ہووے، خراب ہے۔ ذرا مسیرو تھاں چیک کرو۔ کتا آپے وچ بہہ گیا۔ چل۔ کتے نوں پتہ لگ گیا بھئی میں چلیا تے اج انشاءاللہ اللہ دے حکم نال نا۔ امید بڑی ہے بھئی چساں بنسی۔ آ جاؤ فیر چلنے اگے۔ مسیر نوں اللہ فتح دینی ہے، پنج تن پاک دے صدقے، قلندر دے مانی آ، اللہ خیر کرسی۔ اللہ خیر کرسی۔ آ جا۔ ہاں جی مسیرو، نکل پئے آں، سیٹ بدل لئی ہے، لشاری صاحب آ گئے۔ اوویں اگلی گل طرح جیویں اگے گئے آ، اگے والد صاحب بیٹھے، نال لشاری بیٹھا ہے۔ تے اے جناب باغی بیٹھا ہے۔ پنڈوں جناب ہن نکلدے پئے آں۔ اللہ خیر کرسی انشاءاللہ۔ ہاں جی مسیرو، دعا کریا جے مڑ ہے۔ آ ویکھو، اج جیہڑا ہے نا، اودوں پچھلے ولاگ وچ تسی ویکھیا، جدوں پہلی تپنی کراون گئے آں، کتا مینوں بھانا پیا آ، کوئی اک واری بھانا پیندا۔ اج جناب کتے نوں میں ہالے آکھیا ہی نہیں بھئی بس ڈگی چائی ہے، تے تسی ویکھیا کتے نے پلاکی ماری دے وچ بہہ گیا۔ ایہہ بڑے سیانے ہوندے نیں، اج ایہنوں معلوم ہویا کھلا بھئی کوئی رولا گولا ہے۔ اللہ چنگی کرسی۔ ہاں جی، تسی وی مسیرو مڑ دعا کریا جے۔ اللہ خیر تے بیڑے پار۔ ہاں جی لشاری صاحب، کی محسوس ہوندا ہے؟ اللہ خیر کرے گا جی۔ ہاں۔ انشاءاللہ بالکل۔ لے بھئی مسیرو، پچھلی واری تھاں آہی گندی وچ بنائی، اوہ ہڈیاں جیاں کی تھلوں کچھ ہے وجے نا تے درد کردیاں نیں۔ اس واری میں گدا رکھیا پولا، تے کتا اپنا سوکھا بیٹھا جاوے، ہن سکون نال بیٹھا جاندا ہے۔ لو جی مسیرو، اسی اپڑ آئے آں بھرا اپنے ارشد ملک وٹو دے ڈیرے تے۔ بھائی نوں نال لے کے تے مڑ اگاں چلساں۔ تے مڑ تہانوں وکھانے شغل میلہ۔ ببر شیر وی بیٹھے۔ اپنا بھرا ہے میاں ارشد ملک۔ بھائی ہور وی سکوٹر تے اپڑ آئے نیں۔ ٹھیک ہے، اگلا پروسیجر مڑ تہانوں وکھانے۔ میرا وڈا بھائی ثناء اللہ خان اسپیشل لاہوروں آیا جناب موٹر سائیکل تے، صرف ایندی خاطر آپاں اج the time رکھیا ہویا کتے دا۔ اینوں ہن میں گڈی چوں کڈھ کڈھ لیا، تھوڑا جیہا پیشاب شوب کرا لئیے تے مڑ اگاں چلنے آں۔ تھوڑا جیہا فریش فروش ہو جاسی نا، ماڑا جیہا پاند پوند کر تے آیا۔ اے جناب میاں ارشد ملک آ، بھرا اپنا، تے بہہ گیا ان ڈیرے تے، تے کیلیاں نوں ویکھ سٹ پیا ماردا۔ انہاں آکھیا میاں کیلے کھا کے تے مڑ چلنے آں۔ اے راؤ زین صاحب، شکاری او بنھیا کھڑا ہے۔ اے میاں ارشد دا نکا بھرا ہے۔ تے بھائی کول وی بڑا نایاب شوق ہے، بہت اعلیٰ، بڑے نسلی جانور نیں۔ او انشاءاللہ جناب اگلی ویڈیو دے وچ سپیشل صرف تہانوں بھائی دا سارا شوق وکھاساں۔ تے ہن آ جیہڑا کیلے شیلے کھا کے تے مڑ چلنے اگے، نظام تہانوں وکھانے۔ کیوں جی لشاری صاحب؟ ہاں جی، بالکل۔ جس لے وی آئے آں، بیلی آندا کیلیاں نوں سٹ مارو۔ ہاں۔ لو جی مسیرو، تیاری ہو گئی، چاہ شاہ اسی پی لئی ہے۔ والد صاحب وی باہر گئے تے مسیر ریڈی ہے۔ گڈی موڑدے پئے آں، مڑ اینوں آکھنے آں چل وچ بہہ، اگے چلنے آں جناب، جتھے کتا لڑاونا ہے۔ آؤ فیر ساڈے نال۔ مسیرو ریڈی ہو گئے آں، کتے نوں چھڈنے، گڈی چ پانے۔ گڈی گئی موڑ۔ آ جاؤ۔ شوگر بڑے نہ ہوندا۔ گڈی کھول لیا۔ چلو جی۔ چلو جی۔ آ جاؤ فیر نال ہن ساڈے آ جاؤ۔ لو جی مسیرو، بھائی تے میاں ڈیرے توں نکل پئے آں، بھائی ارشد دے۔ اگے چلے آں جناب بلو مہر دے ڈیرے۔ ہٹ پچھاں۔ کتے میاں لا دتیاں رپھاں آپاں نوں سہ ساریاں۔ بہہ جا، بہہ جا۔ میاں والد صاحب ہوری اگاں کھلوتے نیں، مگر موٹر سائیکل تے بیلی اک ہور آندا پیا۔ چلو اک اودھے بہہ جاسی۔ تھوڑا جیہا اگوں تھلے لے جا۔ غریب جی۔ اوے نا، اوہنوں پتہ ای کوئی نہیں۔ یار ذاکر خان، بس چپ کر تے گیم ویکھ، گل نہیں کائی کرنی۔ پورا لا پر پٹنا کھلا رہیا۔ نیڑے نیڑے کر، نیڑے کر۔ لے، لے۔ قابو کر لو، قابو کر لو، قابو۔ کیویں؟ میں اوہ ویکھ لیا۔ ہاں جی مسیرو، کتا گیا لڑ۔ تے ہن جناب اسی چلے آں واپس۔ سوہنا لڑ گیا بھائی۔ ویڈیو واسطے معذرت، لا نہیں سکدے۔ اگے اک لائی ہے تے اوہ جناب یوٹیوب والیاں نے واہ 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 تے اپنے نال کیتا، سانوں شورا ای کوئی نہیں۔ اوہ ہفتے واسطے جناب اوہناں نے آپاں نوں جیل کر دتی، ویڈیو شے نہیں سکدے۔ اس کر کے ہن سانوں بھائی نے آکھیا ہویا وے لڑائی دی ویڈیو نہیں گھلنی، اوہدے واسطے معذرت۔ بہرحال سوہنا تپ گیا، بیلی بھرا ہویا تے ہن جی خاص ہے۔ مسیرو، اپڑ آئے آں پنڈ، تے اینوں کتے نوں آپاں جناب ایتھوں ہی کڈھ کے تے ٹور کے لے جاساں، کیونکہ تھوڑا جیہا ٹر ٹر وی لیسی، پیشاب شوب کر لیسی۔ تے بھائی کاشی ہوراں نوں آکھیا تے تسی جاؤ اللہ دے سپرد، تے اسی میاں ایدوں پیدل جانے آں۔ جاؤ جی۔ ماڑا جیہا اینوں کھلا چھڈنے۔ باقی زیادہ زخم اینوں نہیں ہوئے۔ ٹھیک ہے، آ جا۔ آ جیہڑا تھوڑا جیہا ٹرن لگیا، ویکھیا جے مسیرو، ماڑا جیہا آکڑیا جیہا ہے۔ ہن پٹھے شٹھے چھکی چھکو جاندے نا، ایندے نال تھوڑا جیہا پنڈ تائیں جاندے جاندے ول ہو جاسی۔ پیشاب پشوب کرسی، تھوڑا کھلا شلا ٹرسی نا، تے بالکل ٹھیک ہو جاسی۔ باقی بہت سوہنا تپ گیا، بڑا چنگا۔ تے ہن اس توں بعد مہینے بعد ایندی تپنی اک ہور اوہ کراواں گے۔ اینوں بالکل فٹ کر کے تے مڑ اگاں میاں ٹورساں۔ ہالی ایندی اتھے تپنی ہی کراواں گے آپاں۔ اج کتے دی پہلی تپنی نالوں اسی جناب ٹائم زیادہ مطلب کہ لایا ایندا۔ اگے تپنی میرے خیال 4 منٹ دی ہوئی ہے تے اج جناب ایندی تپنی 7 منٹاں دی کرائی ہے۔ 6.5 یا 7 منٹ، اینے منٹ کتا لڑیا تے بہت سوہنا لڑ گیا۔ اوویں ہی جیویں تسی اگلی ویڈیو ویکھی ہے بھئی منہ پاندا ہے، اکو ہی چک ایہنے رکھیا تے اس توں بعد اک چک ہور ایہنے جناب چھڈ کے کن توں پایا، اک پہلا لگ ہی پٹھے پاسے گیا ڈولی توں۔ امید کرنے آں جناب تہانوں ویڈیو چنگی لگی ہوسی۔ تے لڑائی دی بڑی معذرت چاہنے آں بھرا کہ اسی ویڈیو نہیں لا سکدے۔ تہانوں وی پتہ ہے بھئی ہن جیہڑا نا سسٹم بدلی گیا کہ اوہ لڑائی والی اگے اک ویڈیو گھلی ہے تے کئی مسیراں نے تے ویکھی ہونی ہے کہ نا اوہ بھائی چینل نوں وادھا گھاٹا چا کردے نیں۔ اگے کھلو جا، اگے بھائی چینل جیہڑا ہے نا اوہ ہفتہ ساڈا بند رہیا ہے تے ایویں کتے مڑ نہ اونچ نیچ ہو جاوے، فائدہ کوئی نہیں۔ اکو ہتھ نال کنڈی وی پانی بڑی اوکھی۔ چلو، اس کر کے نا بھائی اسی ویڈیو نہیں لا رہے۔ ہن جے کسے بیلی بھرا نے ویکھنی ہوئی تے آپاں جناب وکھا چھڈساں، واٹس ایپ چا کرساں۔ دعاواں وچ یاد رکھیا جے۔ باقی انشاءاللہ ملاں گے فیر نویں ویڈیو دے وچ، نویں کوئی ولاگ دے وچ۔ کتا جناب ہن میں لیا پھڑ، ہن پنڈ تائیں ایویں ہی جاواں گے۔ باقی کتے the condition تہاڈے سامنے اے، کتا بالکل ٹھیک اے۔ ایہہ 10 منٹ وی لڑ لیندا نا تے ایہنوں کوئی پریشانی نہیں اے۔ کتے ماشاءاللہ فٹنس جیہڑی اے نا، اوہ اینی کو ہے عام روٹین وچ۔ ٹھیک ہو گیا مسیرو، کتا وی ہن مینوں واہوا دروہن لگ پیا۔ تے ایویں کتے کیمرہ وی ہلدا ہلدا جیہا سی تے ٹریا وی نہیں صحیح جانا۔ دعاواں وچ یاد رکھیا جے۔ اللہ حافظ۔